نہیں ہے پہنچ گیا لوگوں مدینے پاک رحمت والے پیغمبر رسولہ دے سردار پیغمبر نبیہ دے سردار پیغمبر جنہ دے سردار پیغمبر انسانہ دے سردار پیغمبر لاؤ دے سردار پیغمبر کلام دے سردار پیغمبر عرش تے کرسی دے سردار پیغمبر ملائکہ تے نوریہ تے ناریاں تے شجریاں حجریاں تے عرضیاں تے فلکیاں دے سردار پیغمبر خود اللہ دے یار پیغمبر نے اس بکریاں چراون والے دا کھڑے ہو کے استقبال کی تلگو ان دومیں ہاتھ چاہ کے میرے نبی نے سینے نال چلایا تے میرے نبی فرمایا او بکریاں چراون والے آپ تیرا نا کے آدھا او کملی والے آپ میرا نا ہے عبدالعزا سونے فرمایا نہیں تیرا نا بھی میں محمد آپ رکھنا تیرا نا عبدالعزا نہیں تیرا نا ہے عبداللہ اسا عزا دے بندے نہیں اسا اللہ دے بندے ہاں اسا عزا دے پجاری نہیں اسا اللہ دے پجاریاں میرے نبی نے قرآن پڑھایا لوگو اے مسجد دے سیانے چبائے کے اچھی اچھی آواز نال قرآن بیٹا پڑھ دائے عمر بن خطاب آ گئے ان دروازے تے کھلو کے فرمایا او دیاتیا آہستہ قرآن پڑھ لوکانوں تا پڑھا لینے پہ دیندہ ہولو قرآن پڑھ آہستہ قرآن پڑھ لوگاں دی عبادت اچھ خلال واقعہ ہوندہ ہے اے جھڑکیں دے پیان کہ آمنہ دلال آگئے فرمایا عمرہ کئینوں پہ جھڑکیں نئے سونے آہستے ہاتھی دا حال منو اے اتنا اچھا بیٹا پڑھ دے جو کہے ہو نوتا پڑھا لی نہیں پہ دیندہ میرے نبی نے فرمایا کچھ ناک پڑھن دے بہوں پد کر کے آیا تیرے یار محمد قدمہ سارے صحابہ ہولو قرآن پڑھ دیں لوگو تے اے جوان اچھی اچھی آواز نال بہ کے قرآن بیٹا پڑھ دے ایک اور ٹائم آ گیا میرے نبی نے تلوار پکڑائیے لگ جائے بکریاں چراون والے محمد دے دشمنہ نال ونج کے لڑائی کر یا تو رامے تے یا او رامے جوان تلوار لے کے گیا لوگو شہید ہو گیا صحابہ کرام دی قبر کھٹیں دے پیان میرے نبی آ گئے ان قبر جھاتی پا کے فرمایا نکلاؤ میرے صحابہ اے دی قبری میں محمد آپ کھٹنی ہے دو جہانہ دا سردار او دی قبر داخل ہو گئے لوگو ان بٹھل مٹی دا بھریا جا کے سر تے چا رکھیا ان باہر سٹیں دے پیان آدھے پیان اللہ اے دے اتے میں راضی ہو گیا تو راضی ہو جا دعا بٹھل پر کے سٹیا تے فرمایا اللہ اے دے اتے میں راضی ہو گیا تو راضی ہو جا تریا بٹھل پر کے سٹیا اللہ میں راضی ہو گیا تو راضی ہو جا قبر دے کنارے تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے وے کے رومن لگ گئے صحابہ کرام آدھن عبداللہ تو کیوں رونے آدھا پہ آؤ لوگو کاش اے لاش تے میت میری ہوئے آپ میں نو قسم و دی ذات جلال دے جائیں دے اتے مصطفیٰ راضی ہو ونجے اللہ آپ راضی ہو جائے صحابہ کرام دیا نوکریاں تا تائیں ودے کرے نیا لوگو صحابہ کرام نے گھر چھوڑیا محمد دا در نہیں چھوڑیا جدا دیتیے محمد دا در نہیں چھوڑیا برادری چھوڑیے محمد دا در نہیں چھوڑیا گھر چھوڑیا محمد دا در نہیں چھوڑیا سینے تے باری پتھر برداشت کریں دے رہے گئے لوگ مار مار کے تھک وہیں دے رہے گئے صحابہ کرام بول کیا دے رہے گئے
مکے دے کافرو اے بدن تواڈے حوالے تے دل مصطفیٰ دے حوالے اے مصطفیٰ دے بن گئے اللہ پاک قرآن بنا کے انہاں دا شان پیا دسیندا ہے فرمایا اولائکا ہم المومنون حقا اولائکا ہم الراشدون اولائکا ہم المعتدون اولائکا ہم المتقون اولائکا ہم الصدیقون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا کدے اللہ پاک فرماوے رضی اللہ عنہم ورضوا عنہ او لوگوں میں اللہ پاک محمد دے سارے صحابہ تے راضی ہو گیا تے محمد دے سارے صحابہ میں اللہ پاک تے راضی ہو اسا تا دوواں گھراں دے نوکراں لوگو جویں نبی دا شان اچا نبی دی وجہ تو نبی دے صحابہ دا شان بھی اچا تے نبی دی وجہ تو نبی دی آل دا شان بھی اچا لوگو مگر میں نو قسم دی عزت جلال دے میرا امام تے اوکھا ٹائم آ گیا ہے حسین قرآن پہ پڑھ دا ہے پوتر کو ہیندہ پہ ہے قرآن سنیندہ پہ ہے جوان کو ہیندہ پہ ہے قرآن سنیندہ پہ ہے پانجے کوس گئے قرآن پڑھیندہ رہا بھتیجے کوس گئے قرآن پڑھیندہ رہا جوان زخمی ہو گیا قرآن پڑھیندہ رہا حتیٰ کہ خود تیر مارن والے میرے امام رو خطاب کر کے پیا دیان ان کافلے والے جھاتیاں پا پا کے ویدے پیان جو حسین پتر کو آ کے کیمیں پیا روندہ ہے جوان کو آ کے کیمیں پیا روندہ ہے مگر قسم لوگو اللہ پاک دی ایتے او جوانا جڑا پتر کو آ کے روندہ کوئی نہ پیا پتر کو آ کے قرآن پڑھدا رہے ہے علی اکبر دی لاش تے حسین قرآن پڑھدا رہے ہے علی اصغر دی لاش تے حسین قرآن پڑھدا رہے ہے آن تے محمد دی لاش تے حسین قرآن پڑھدا رہے گئے ہے دنیا نو پیغام دیندہ رہے گئے ہے او لوگو جوان دیتے جا سکتے ہیں معصوم دیتے جا سکتے ہیں نہ اللہ دا قرآن چھٹدا ہے نہ محمد دا فرمان چھٹدا ہے میں تے انہا ظالمانو بھی ویکھے ہے حسین نو خطاب کر کے پیا دیان حسین تو کتھوں دا وسدا کاری ہے تے دس کہیں قرآن پڑھائی ان بیکاری نہیں پڑھ سکتے جی میں پڑھ قرآن سنائے یا گود بطول دا پڑھیا ہے تے یا نان قرآن پڑھائی پتہ نہیں کیڑی مجبوری ہائی سر اپنا سانگ چڑھائے میں تا چپے چپے تے آدھا ودا او دید وال دی میری بھین تیرے توڑی آواز ویندی پئیے تا سن میری بھین تینو سبک پکوا منایا بیٹھا میری دید سن دی پئیے تا یاد رکھ آج تیری رات فلم تے گزر ونجے آج تیری رات ڈرامے تے گزر ونجے تیرے سر دے وال ننگے ہو جاویں بدماش دی نظر ودی پمدی ہوئے آوے کربلا والیاں دا حال بابا کستا رہ گئے ہے تھی قرآن پڑھ دی رہ گئی ہے میرا زباؤں دے رہ گئے بہنا قرآن پڑھ دیاں رہ گئیاں لاشاں دے انبار لگ گئے مگر خیمیاں بچوں آواز آندی پیا یاسین والقرآن الحکیم